وقال النبي صلى الله تعالى عليه وسلم عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله إذا أحب عبدا دعا جبرائيل فقال إني أحب فلانا فأحبه قال فيحبه جبريل ثم ينادى في السماء ثم ينادي في السماء فيقول إن الله يحب فلانا فأحبوه فيحبه أهل السماء ثم يوضع له القبول في الأرض وإذا أبغض عبدا دعا جبريل فيقول إني أبغض فلانا فأبغضه قال فيبغضه جبريل ثم ينادي في أهل السماء إن الله يبغض فلانا فأبغضوه قال فيبغضونه ثم يوضع له البغضاء في الأرض أو كما قال عليه الصلاة والسلام صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے گج وج کے آنکھو والصلاة والسلام یا رسول اللہ وعلى آلک واصحابک یا حبیب اللہ پڑھ لو سارے آنکھو والصلاة والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بار هم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا إن ربي لسميع الدعاء صدق الله وصدق رسوله النبي الكريم ملك آنکھو والصلاة والسلام يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبیب اللہ روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں آنکھوں روک لیتی ہے آپ کی نسبت آنکھوں روک لیتی ہے آپ کی نسبت تیر جتنے بھی ہم پہ چلتے ہیں یہ
کرم ہے حضور کا ہم پر، یہ کرم ہے حضور کا ہم پر، آنے والے عذاب ٹلتے ہیں، کہہ لو یہ کرم ہے حضور کا ہم پر، آنکھو یہ کرم ہے حضور کا ہم پر، آنے والے عذاب ٹلتے ہیں، اور اپنی اوقات صرف اتنی ہے، کچھ نہیں بات صرف اتنی ہے، اپنی اوقات صرف اتنی ہے، کچھ نہیں بات صرف اتنی ہے، کل بھی ٹکڑوں پہ ان کے پلتے تھے، کہہ لو سارے، کل بھی ٹکڑوں پہ ان کے پلتے تھے، ابھی ٹکڑوں پہ ان کے پلتے ہیں، کل بھی ٹکڑوں پہ ان کے پلتے تھے، ابھی ٹکڑوں پہ ان کے پلتے ہیں، یہ کرم ہے حضور کا پر، آنے والے عذاب ٹلتے ہیں، اور وہ سمجھتے ہیں بولیاں سب کی، وہی بھرتے ہیں جھولیاں سب کی، آؤ بازار مصطفیٰ کو چلے، آؤ سارے مل کے آکھو، آؤ بازار مصطفیٰ چلے، آؤ آؤ بازار مصطفیٰ کو چلے، آؤ بازار مصطفیٰ کو چلے، یہ کھوٹے سی کے وہیں پہ چلتے ہیں، یہ کرم ہے حضور کا پر، کیا لو یہ کرم ہے حضور کا پر، آنے والے عذاب ٹلتے ہیں، مل کے سارے اللہ تعالیٰ جل جلالہ دی حمد و ثنا، درود و سلام دے نظرانے تاجدار عرب و عجم والی کائنات، حبیب کردگار، مفخر موجودات، منبع تخلیق کائنات، نائب دست قدرت، امام الانبیاء، تاجدار انبیاء، شب اسرا دولا، مالک ہرد و سرا، مالک زمین و آسمان، احمد مجتبی جناب محمد مصطفیٰ
پڑھ لو سرکار دا نام ہے کی پڑھی دا ہے اور اچھی آواز نال صلی اللہ سینے دا زور لا کے آکھو صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم لجبال کریم آقا دی بارگاہ ناز دی اندر ہدیہ درود و سلام عاجزانہ مسکینانہ خادمانہ پیش کرنے تو بعد گرامی قدر احباب واجب الاحترام بزرگوں دوستوں بھائیوں ساتھیوں ماہ سفر اور ماہ سفر شریف دا دوسرا جمعۃ المبارک ابتدا وچ ایک بات پھر عرض کراں گزشتہ جمعے بھی یہ گل آکھی سی کہ عام لوکاں دی ذہناں دے وچ گل ہے جی سفر دا مہینہ استغفر اللہ معاذ اللہ جی منحوس ہوندا ہے استغفر اللہ معاذ اللہ بھول کے بھی یہ جملہ نہیں کہنا نہ یہ سوچ رکھنی ہے جی ایس مہینے وچ جی بلاواں اتردیاں نے تے وباواں تے مصیبتاں اتردیاں نے بالکل نہیں ایسی کوئی گل نہیں اللہ دے رسول نے اے ضرور آکھیا کہ کثرت نال صدقہ خیرات کرو لیکن اے نہیں کتے بھی حضور نے فرمایا کہ بھئی اس مہینے وچ مصیبتاں تے بلاواں اتردیاں نے تے اس مہینے نو استغفر اللہ معاذ اللہ نوست والا سمجھو بالکل نہیں کدے زندگی وچ خیال نہیں کرنا حالانکہ اس مہینے دی تاریخ پڑھو تے بڑیاں بڑیاں متبرک ہستیاں اس ماہ مبارک دے نال وابستہ ہیں بڑے بڑا برکتاں والے لوگ بڑیاں بڑیاں ہستیاں جنہاں وچوں ایک ذکر خیر اج اسی انشاءاللہ کران گے وہ ہستی نہ صرف پاکستان بلکہ پوری دنیا تے جدا ذکر خیر ہوندا ہے تے جدا ڈنکا وجدا ہے تے وجدا رہنا ہے انشاءاللہ وہ ہستی امام الاولیاء سلطان الاولیاء فخر المشائخ سید السادات سلطان الہند حضرت سیدنا حضور داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ حضور داتا صاحب دا ذکر خیر اچ کرنا ہے کیونکہ ویسے تے ارادہ سی اگلے جمعے دا لیکن چونکہ اگلے جمعے ختم نبوت دے حوالے نال کانفرنس بھی کروا رہے ہوں اس حوالے نال بھی گل بات کرنی ہے تو میں کہ چلو حضور داتا صاحب دی بارگاہ وچ اج منقبت پیش کر دئیے انشاءاللہ اگلے جمعے دوسرا عنوان لے کے چلاں گے اور یہ تانوں بخوبی سمجھ آ گئی ہے کہ میرا انشاءاللہ شروع تو لے کے آخر تک میرا ایک ہی عنوان ہوندا ہے میں اگے پیچھے نہیں جانا ہوندا حضور داتا گنج بخش رحمت اللہ علیہ حسنی سید بھی نے تے حسینی سید بھی نے اور میں سمجھنا ساریاں نسبتاں نالوں سب تو بڑی نسبت اے وے کہ رگاں وچ خون مصطفیٰ تے خون مرتضیٰ موجود ہے یہ نالوں بڑی نسبت کوئی نہیں اور آل و سنت دا نظریہ اج بھی اے وے اسیاں نے اصلی سید ہوئے رڑ کھڑ کے سید نہ بنیا ہوئے دوڑ پج کے سید نہ بنیا ہوئے اصلی سید ہوئے وہ ایک محاورہ مشہور ہے نا پہلا سجلا تے پھر بنیا درزی اور رڑ کھڑ کے سید بنیا اگوں ہن بے بے دی مرضی انج دا سید نہ ہوئے اصلی سید ہوئے تے اسی اہل سنت و جماعت اج بھی کہنے ہیں کہ خدا دی قسم اصلی سید ہوئے او دے پیراں دی مٹی اکھاں دا سرما بنا لئیے تے پھر بھی او دا حق نہیں ادا ہو سکدا ہوئے اصلی سید ہوئے آل نبی اولاد علی ہوئے حضرت امام حسن پاک امام حسین پاک دی اولاد وچوں ہوئے اسی الحمدللہ اج بھی ہر سید دا احترام کرنے ہیں اس واسطے کیونکہ میرے رب نے کہہ دیتا سی انا آتینا کل کوثر سونیا ایک وقت آئے گا پوری دنیا تے جیڑی نکرے جائیں گا سونیا تیری اولاد ٹردی پھردی نظر آئے گی حضرت داتا گنج بخش علی اجویری رحمت اللہ علیہ حسنی حسینی سید اور آپ کا علاقہ جڑا سی وہ غزنی سی ایک نام سنیا ہوئے گا سلطان محمود غزنوی غزنوی اصل سے غزن ایک علاقہ ہے غزنی علاقہ ہے اس علاقے دے اندر یہ ایران دے علاقے نے حضور داتا علی اجویری رحمت اللہ علیہ سن 400 ہجری دے اندر آپ دی ولادت ہوئی انگریزی سال دے مطابق 1009 عیسوی 400 ہجری حضور داتا صاحب رحمت اللہ علیہ آپ دی ولادت پاک ہوئی جدوں آپ دنیا تے آئے تے آپ دے والد محترم دا نام سی عثمان نام سی تے انہاں دا نام رکھیا علی
عثمان تے علی. اتھوں ایک اور گل بھی سمجھ آ گئی, اصلی سید ہوئے نا, اصلی سید تے او نبی دے صحابہ دا دشمن نہیں ہوندا, انہاں نال پیار کرن والا ہوندا ہے, اہل بیت نال محبت کرن والا. تاں تے نام عثمان سی, ابا جی دا نام عثمان, پتر دا نام کو رکھیا علی. حضرت علی بن عثمان یہ نام ہے آپ دا, حضرت علی بن عثمان. اگے آپ دا لقب لکھیا جلابی, ثم حجویری, ثم غزنوی, جڑا آپ نے کشف الماجوب دے اندر اپنا تعارف کروایا نا. علی ابو الحسن کنیت ہے آپ دی, ابو الحسن علی بن عثمان جلابی, ثم حجویری, ثم غزنوی. یہ دا مطلب کی انہیں بھی سمجھو, نام سی علی, ابا جی دا نام عثمان. جلاب تے حجویر دو چھوٹے چھوٹے محلے سن غزنی شہر دے اندر. اے جویں مظفر پور ہے, اے جی مہراں والی گلی ہے, تے او جی مٹاں والی گلی ہے, تے او جٹاں والی گلی ہے. علاقے بن جاندے نے, چھوٹے چھوٹے محلے بن جاندے نے. ایسے طرح ہی غزنی شہر دے اندر دو محلے سن, ایک دا نام سی جلاب, ایک دا نام سی حجویر. حجویر نہیں, حجویر اصل لفظ ہے حجویر. اسی داتا علی حجویری کہنے ہیں نا عام لفظاں وچ, اصل لفظ ہے حجویر. جلاب تے حجویر. کچھ عرصہ آپ نے جلاب شہر, جلاب دی اس گلی وچ گزاریا, محلے وچ گزاریا. پھر آپ جلاب تو نکل کے آپ دے والد صاحب حجویر وچ آ گئے. اس واسطے جلابی بھی کیا جاندا ہے, جلاب دا محلہ, اور حجویری کیا جاندا ہے, حجویر دا محلہ. غزنوی آپ نو تاں کیا جاندا ہے کہ او پنڈ و قصبہ و علاقہ شہر غزنی شہر سی جتے حضور داتا صاحب رحمت اللہ علیہ دی ولادت ہوئی. حضور داتا گنج بخش علی حجویری رحمت اللہ علیہ آپ جدوں پیدا ہوئے نا, تے پیدائش تو پہلے ہی آپ دی والدہ محترمہ, انہاں دا نام ہی بی بی فاطمہ سی. حضرت بی بی فاطمہ رحمت اللہ تعالی علیہ آپ نو جدوں آثار ظاہر ہوئے نا حضور داتا صاحب دے آن دے, حضور داتا صاحب دی پیدائش دے, تے حضرت بی بی فاطمہ رحمت اللہ تعالی علیہ اپنے شوہر یعنی حضرت داتا صاحب دے ابا جی حضرت عثمان نو آندیاں نے, اے میرے سرتاج منو آثار تے ظاہر ہو گئے نہیں, انج لگدا ہے جویں دنیا تے کوئی مہمان آن والا ہے, پر میں ایک چیز محسوس کرنی ہاں, وہ اے کہ بچہ جدو ماں دے پیٹ وچ ہوندا ہے, ماں نو بڑی تکلیف ہوندی ہے, بڑیاں پریشانیاں اٹھاندی ہے. تے آپ فرماندیاں نے 6 مہینے گزر گئے نے, اجے تک مینوں احساس تے ضرور ہے کہ میرے پیٹ دے اندر کچھ ہے, لیکن تکلیف ایک مرتبہ نہیں ہوئی. حضرت خواجہ عثمان یعنی داتا صاحب دے ابا جی اپنی زوجہ نو تے حضور داتا صاحب دی اماں نو فرمان لگے, تکلیف کس طرح ہو سکتی ہے, یہ دنیا تے جڑا آن والا ہے نا, یہ تکلیفاں دین واسطے نہیں, تکلیفاں مٹان واسطے آ رہا ہے. تو پہلے ہی تذکرے شروع ہو گئے. میرے بھائی ایتھوں ہی گل سمجھ جاؤ, حضور داتا صاحب رحمت اللہ علیہ دے ابا جی پہلے اظہار کر رہے ہیں کہ بھئی یہ تکلیفاں مٹان والا آ رہا ہے. اللہ نے بھی تائیں آکھیا لا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون. رب آندا جڑے میرے دوست ہوندے نے نا, جڑے اللہ دے ولی ہوندے نے, انہاں نو نہ دنیا تے آپ تکلیف ہوندی ہے نہ پریشانی ہوندی ہے, بلکہ آپ نہیں, آپ بھی تکلیف نہیں ہوندی. جیڑا انہاں دے در تے آ جاندا ہے اودیاں تکلیفاں بھی دور فرما دیندے نے, انہاں دیاں تکلیفاں بھی دور کر دیندے نے. حضور داتا صاحب رحمت اللہ علیہ. اچھا ایتھے نا ولی دی تعریف سمجھو پہلے, ولی کہندے کنوں نے, پھر میں ولی دیاں قسماں عرض کر دیاں تے بات نو اگے لے کے چلنے ہاں. ولی دا لفظی معنی ہوندا ہے اللہ دا دوست. اے میں تفسیر پڑھ رہا سا, تقریباً 8-9 معنی علامہ مظہری رحمت اللہ علیہ 8-9 معنی لکھے نے. فرمایا ولی دا معنی قرب, ولی دا معنی قریبی, ولی دا معنی قرب, ولی دا معنی محب, ولی دا معنی یار, ولی دا معنی مددگار. یہ سارے ولی دے معنی لکھے نے. یہ اللہ دے دوست بھی ہوندے نے, یہ اللہ دے پیارے بھی ہوندے نے, اللہ دے مقربین بھی ہوندے نے, اللہ دے یار بھی ہوندے نے, تے رب نے انہاں نو نصیر بمانا مددگار, اللہ نے انہاں نو مدد کرن دیاں طاقتاں بھی عطا فرمائیاں ہوندیاں, انہاں نو مدد کرن دیاں
طاقتاں بھی دتیاں نے. فرمایا یا اللہ ولی ہوندے کون نے جنہاں دے بارے تو آنا ہے کہ جڑے میرے یار نے, جڑے میرے تعلق والے نے, جڑے میرے پیار والے نے, انہاں نو کوئی دکھ نہیں ہوندا, تکلیف نہیں ہوندی. یا اللہ یہ ولی ہے کون نے؟ اللہ فرماندا ہے جے ولیاں دا معنی پوچھنا ہے تے ایدی میرا قرآن پڑھ, قرآن تینوں ایدی بھی وضاحت دے دے گا. اچھی آکھو ذرا سبحان اللہ. میں قرآن پڑھنا ولی دی تعریف دے اندر ذرا گج کے آکھو سبحان اللہ. خالق کائنات ولی دی تعریف بیان کر دیا. اللہ دا قرآن فرماندا ہے بسم اللہ الرحمن الرحیم. پروردگار فرماندا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. پروردگار فرماتا ہے ولی دی تعریف کی ہے. فرمایا جڑے میرے دوست ہوندے نے, میرے یار ہوندے نے. اللہ فرماتا ہے نہ دنیا تے غم نہ اگے کوئی غم. میں کیا پروردگار ولی ہوندا کون ہے؟ ولی دی تعریف کی ہے. اللہ فرماتا ہے ولی دیاں دو شرطاں نے, دو شرطاں ولی دیاں ہوندیاں نے. پہلی شرط ہے الذین آمنو, پہلی شرط ہے اللہ نو منن والے ہوندے نے, اللہ تے نبی تے ایمان رکھن والے ہوندے نے. دوجی شرط ہے وقانو یتقون, اللہ کولو ڈر جان والے, اللہ دا خوف تے تقوی رکھن والے, دل وچ اللہ دا خوف رکھن والے. بلکہ 25واں سپارہ پروردگار انہاں دی شان بیان کردیاں اللہ دا قرآن پھر فرماندا ہے, اللہ فرماندا ہے ان اولیاء الا المتقون. فرمایا ولیوں نے جڑے رب کولو ڈر جان والے, ولیوں نے جڑے رب کولو ڈر جان والے. اللہ اکبر کبیرہ, اللہ اکبر کبیرہ. اللہ دا قرآن 18ویں سپارے دے اندر ولی دی شان بیان کر دیا. اللہ پھر فرماندا ہے, اللہ فرماندا ہے وعباد الرحمن الذین یمشون علی الارض حونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما. اچھی آنکھو ذرا سبحان اللہ. پروردگار فرماندا ہے میرے ولیاں دی شان ہے, میرے نیک بندیاں دی شان ہے. اللہ فرماندا ہے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا. پروردگار فرماندا ہے جدو چل دے نے ادو عاجزی کر کے چل دے نے, آکڑ کے نہیں چل دے, ادو اکڑ پیدا نہیں کر دے. اگے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. میرے نیک بندیاں دی نشانی ہے جدو ساری دنیا سو جاندی ہے, جدو ساری دنیا بستریاں تے نرم بستراں تے جا کے سو جاندی ہے. پروردگار فرماندا ہے عام لوگاں نو سو کے سکون ملدا ہے, پر میرے ولیوں نے جدو دنیا سو جائے میرے ولیاں نو جاگ کے میں رب سکون عطا فرما دینا. میرے نیک بندیاں نو جاگ کے سکون ملتا ہے. تدئی تے میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ کھڑی دی نگری دا تاجدار, کھڑی دی نگری دا بے تاج بادشاہ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ اللہ دے ولیاں دی شان بیان کر دیا. میاں صاحب فرما دے نے رات پوے اوتے بے دردانو اوے نیند پیا آریاں آوے
تے درد مندانو اوے یاد سجنے دی اوے درد مندانو یاد سجنے دی اتے ستیاں آن جگہ آوے کج کے آنکھو ذرا سبحان اللہ سینے دا حضور لا کے ہاتھ چاہ کے آنکھو سبحان اللہ اللہ دے برگزیدہ لوگ اللہ دے نیک بندے اللہ اکبر انہاں ہستیاں دے کیا ہی کہنے اللہ خوش رکھے انہاں ہستیاں دے کیا ہی کہنے جا کہتے ہیر وارث شاہ پڑھا پڑھیے ہیر وارث شاہ آگو سبحان اللہ بابا وارث شاہ جڑے آلے آلہ انہاں ہستیاں دا ذکر کرنے بابا وارث شاہ دا پچھلی رات دا جگنا وہ بہت اوکھا ایک جاگ دا یار دا یار راتی تے ایک جاگ دا عشق دی مرض والا تے ایک جاگدا سخت بیمار راتی تے ایک جاگدا چور سانے اتے تے ایک جاگدا پیرے ہر راتی تے وارث شامیاں وہ سارے سو جاندے بس کو جاگدا پروردگار راتی سارے بولو ذرا یار اللہ دے نیک بندیاں دیاں کنیاں بھی شانہ بیان ایک میں حدیث پاک سنا لما تے بات نو اگے لے کے چلنا آج لوگ کہتے ہیں جی یہ جو نیک جو ولی ہیں جن کے مزارات بنے ہوئے ہیں کیوں جاتے ہو جی ان کے پاس بھئی یہ بھی تو بندے ہیں میں نے کہا بندے تو ہیں پر تیرے میرے ورگے بندے نہیں اللہ دے خاص بندے نہیں اللہ دے بولو بولو اللہ دے خاص بندے نہیں ہاں جی یہ مزار پہ جا کے مانگنا چاہیے بھئی اللہ سے مانگنا چاہیے کون انکار کر دے مزار پہ جاؤ اللہ تینو تیرے ایسے نیک بندے دا صدقہ ہے اللہ ایسے بندے دا وسیلہ تیری شان ہے کہ نیکاں دے در تو خالی نہیں ٹور دا اللہ تیرے نیک بندے دی بارگاہ وچ آ گئے کرم کر دیتے میرا ایمان ہے ایمان نہیں ہے حدیث پاک بھی پڑھ لے حدیث پاک پڑھیے حدیث پاک ذرا آکھو سبحان اللہ کج کیا کھو ذرا سبحان اللہ میں عربی دی حدیث پاک پڑھنا جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عن نبی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم جناب ابو ہریرہ فرماتے ہیں میرے تے تیرے کریم آقا نے ارشاد فرمایا ان اللہ احب عبدا دعا جبریل فقال انی احب فلانا فیحبہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا پروردگار فرماتا ہے جیڑا میرا بن جاندہ ہے جیڑا میرا بن جاندہ ہے جیڑا میرا بن جاندہ ہے پروردگار فرماتا ہے فی انا احب عبدا میں اپنے اس بندے نال پیار کرن لگ پینا
میں اپنے اس بندے نال پیار کرنا. پھر میرے آقا نے فرمایا فدعا جبریل فقال انی احب فلانا. اللہ جبریل نو بلا کے فرماتا جبریل میں اپنے ایس بندے نال او پاویں داتا صاحب ہوئے, او خواجہ غریب النواز ہوئے, او امام علی الحق سرکار ہوئے, او خواجہ بہاؤالدین نقشبند ہوئے, خواجہ عثمان ہارونی ہوئے, بہاؤالدین زکریا ملتانی ہوئے. اللہ فرماتا ہے میں اپنے ایس بندے نال پیار کرنا. پروردگار فرماتا ہے انی احب فلانا فاحبہ. اے جبریل میں اس بندے نال پیار کرنا, جبریل تو بھی میرے اس بندے نال پیار کریا, تم ہی میرے اس بندے نال پیار کریا کر. پھر پروردگار فرماتا ہے ثم ینادی فی السماء. پھر آسمانہ تے فرشتہ جبریل بول کے آندا ہے, تمام فرشتیاں نو پیغام دیندا ہے, تمام فرشتیاں نو آندا ہے فرشتیو ان اللہ یحب فلانا. اللہ فلانے بندے نال پیار کردا ہے, اللہ فلانے بندے نال محبت کردا ہے. فیحب اہل السماء. پروردگار فلانے بندے نال پیار کردا ہے, تمام آسمان والے فرشتے ہو تسی بھی اس بندے نال پیار کرو جدے نال میرا رب پیار فرما رہا. فرشتے ہو تسی بھی اس بندے نال پیار کرو. یا رسول اللہ, یا حق چاریا, نعرہ غوثیہ. ابو ہریرہ پوچھتے ہیں یا رسول اللہ وہ کیڑے لوگ نے جنہاں نال اللہ بھی پیار کرتا ہے, جبریل بھی کرتا ہے, تے فرشتیاں نو بھی حکم ہوندا ہے کہ ایں نال پیار کرو. فرمایا اوہی لوگ نے جنہاں دا اٹھنا بہنا جینا مرنا میری رضا دی خاطر ہو جاتا ہے. وہی اللہ دے نیک بندے تے اولیاء. اللہ اکبر کبیرہ. انہاں وچوں ایک نام حضور داتا صاحب رحمت اللہ علیہ. حضور داتا صاحب 1040 وچ نا یا 1039 وچ آپ لاہور تشریف لے آئے. تقریباً 17 سال دی عمر وچ حضور داتا صاحب رحمت اللہ علیہ نے اپنے کامل پیر و مرشد نو پکڑ لیا, اور انہاں دا نام نامی کسے نو پتہ ہوگا. حضور داتا صاحب دے پیر پاک حضرت شیخ ابو الفضل بن حسن الختلی رحمت اللہ علیہ. حضرت شیخ ابو الفضل بن حسن الختلی رحمت اللہ علیہ اے آپ دے پیر و مرشد سن, اے بھی سید سن. جدو حضور داتا صاحب رحمت اللہ علیہ آپ دے کول گئے نا, حضور نوکر بنا لو, خادم بنن واسطے آیا, دستے بیت واسطے حاضر ہویا, اپنا خادم تے مرید بنا لو. اگوں بھی اکھاں والے سن, انہاں آکھیا اے او جنا ہے, اینو کوئی مجاہدے تے ریاضتاں تے وظیفے تے چلے کران دی لوڑ نہیں, اے اللہ نے کڑیا کڑایا میرے کول ٹور چھڑیا ہے. کیونکہ ولی ہوندے نے, کچھ ولی او ہوندے نے جڑے 3 قسماں ہوندیاں نے ولیاں دیاں. مادرزاد یعنی پیدائشی ولی ہوئے ایک قسم. دوسری قسم ماں تے باپ دی دعا نال ولی بنے ہوئے, جسے حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ ماں دی دعا ہوئی, اللہ نے بیڑے پار کر چھڑا. اور تیسری قسم شیخ کامل دی نظر پئی ہوئی, شیخ کامل نے نظر پائی تے بیڑا تار کر چھڑیا, بیڑا پار کر چھڑیا. حضرت شیخ ابو الفضل بن حسن الختلی رحمت اللہ علیہ جدو حضور داتا صاحب کول گئے نا تے ہاتھ بن کے آندے نے جی میں خدمت واسطے حاضر ہویا, مہربانی فرماؤ تے مینوں اپنی غلامی وچ اپنی عقیدت وچ قبول فرما لو. حضرت شیخ ابو الفضل آپ نے سر تو لے کے پیراں تک اکھ مار کے ویکھیا, اللہ اکبر کبیرہ, تے آکھیے پھر میاں صاحب دی بارگاہ وچ چلیے, گج کے آکھو سبحان اللہ. حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ جدوں جناب ابو الفضل بن حسن الختلی حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نو نظر پائی تے آپ میاں صاحب فرما دینے ولی اللہ تے پانڈا تکے کے
تے پاندے خیر حضوروں تے پنیاں نو ہر شے پئی نظری آوے کیا نیڑے کیا دوروں جناب حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ مرشد کامل دی بارگاہ دی اندر بیٹھے اپنا ہاتھ پیش کیتا حضور مینوں غلامی وچ لے لو حضور مینوں غلامی وچ لے لو مرشد کامل نے نظر ماری فرمایا داتا فرمایا علی بن عثمان تیرے اتے تے رب دا پہلے ہی بڑا کرم ہے بڑا فضل ہے تیرے اتے حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ ہاتھ جوڑ کے کیاں دینے آپ فرما دینے راہ دے تے ہر کوئی آکھے میاں صاحب راہ دے اتے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں راہ دے مرشد تینوں راہ نہیں لبنا بن مرشد تینوں راہ نہیں لبنا ایویں رل مرسے وچ راہ دے حضور پاویں بڑا ہی کرم ہے پر مہربانی کرو کیونکہ شیخ کامل تو بغیر بندہ پار نہیں لگدا حضور مہربانی کرو دست شفقت وچ لے لیا بیعت ہو گئی تقریباً 11 سال گزارے مرشد کامل دی بارگاہ وچ 11 سالاں تو بعد نا اللہ اکبر ڈیوٹی لگ گئی حضور داتا صاحب دی جاؤ جی لاہور شہر وچ جاؤ تہاڈی ڈیوٹی اوتھے وے حضور داتا صاحب رحمت اللہ علیہ ہاتھ بن کے آندے نے حضور اوتھے تے میرا پیر بھائی پہلے ہی بیٹھا ہے تہاڈا ہی مرید ہے اوتھے خدمت پہ کردا ہے کہ حضور ایک تلوار وچ ایک میان وچ 2 تلواراں ایک کچھار وچ 2 شیر کیویں ہو سکدے نے آپ نے مسکرا کے فرمایا علی بن عثمان گھبرا نہ اودا جنازہ تو آپ پڑھاویں گا اودا جنازہ تو آپ پڑھاویں گا گل نہ سمجھ آئی شیخ کامل نے آکھیا کی ہے اللہ اکبر کبیرہ حضور داتا صاحب رحمت اللہ علیہ ٹردے جدو لاہور شہر دی بستی وچ آئے نا تے عشاء دا ویلا سی جدو آپ لاہور شہر اے جنوں پاٹی گیٹ آندے نے ان ٹائم تھوڑا نہیں تے میں پاٹی گیٹ دی ہسٹری بھی عرض کر رہا ہوں پاٹی گیٹ کیوں آندے نے یہ بھی ایک الگ ہسٹری ہے تاریخ اساں تے پاٹی گیٹ بنا چھڑیا نا اصل پاٹی گیٹ نہیں اصل پٹی گیٹ ہے پٹی گیٹ تو پاٹی گیٹ بنے یہ 2 خاندانہ دے رولے سن اس پاسے جاواں گا تے بات طویل ہو جائے گی آپ نے جدو پاٹی گیٹ داخل ہوئے نا لاہور شہر دے اندر تے عشاء دا ویلا سی تے رک گیا فرمایا رات ایتھے سٹے کرنا دن چڑھ دے گا تے اپنے اس مقام تے جاواں گا جتھے پیرو مرشد نے ٹکانا بلایا ہے ڈیوٹی لائی ہے دن چڑھیا نماز فجر پڑھی تے فجر پڑھ کے نا جدو آپ اٹھ کے ٹرے نا تے اگوں پہ ایک جنازہ آوے اگوں پہ ایک جنازہ آوے آپ نے پوچھا بھئی اے جنازہ کدا ہے انہوں نے کہا جی میرا حسین زنجانی دا جنازہ ہے یہ میرا حسین زنجانی اوہی جنا سی جدے بارے آکھیا سی کہ حضور ہوتے تے پہلے ہی پیر بھائی آباد ہے تے پیرو مرشد نے فرمایا سی گھبرا نہ او دا جنازہ تو آپ پڑھاویں گا جدو آپ دا جنازہ نکلیا نا تے لوکاں نے ویکھیا بندہ جنا ہے سونا ہے سجیلا ہے پاک ہے نیک ہے چلو جی بابا جی جنازہ پڑھاؤ حضور داتا صاحب رحمت اللہ علیہ جنازہ پڑھایا میرا حسین زنجانی نے دفن کر دیتا گیا اگلی منزل آ گئی اے دریائے راوی ادھر تاریخ وچ نہ راوی نہیں راوی تے ہن بنیا نا پاکستان بنن تو بعد ادھر تاریخی نام ہے بڈھا دریا انہوں بڈھا دریا آندے نے بڈھا دریا دے نیڑے ڈیوٹی لگ گئی حضور داتا صاحب رحمت اللہ علیہ دی اور اے بھی گل یاد رکھنا کدی کسے دور وچ اے بڈھا دریا حضور داتا صاحب دے روضہ انور دے نال تو گزرتا سی
यानी जिथे आपने डेरा लाया ना, जिथे आपका मिजारे पुरनवार है, हुजूर दाता साहब डेरा इत्थे ही लाया, दरिया नालों गुजर। फिर एक वो वक्त आया कि आपने हुक्म फरमाया कि रावी तो राह छड़ गया, जिवें है तुहाडे मराले ने उधर चना हजरत पीर सैयद मांझी हुसैन शाह साहब रहमतुल्लाह अलैह आपने भी इनू चना नू हुक्म दिता सी भाई 1 मील राह छड़दा, एक छड़ जा। ए पुरी शरीफ का इलाका, पुरी शरीफ दे विच 3-4 बुजुर्ग ने जिन्हां नू लाड़ा चना कहा जाता है। सैयद मांझी हुसैन शाह साहब ने भाई 1 मील छड़ जा। हुण उत्थे सी एक गुरु सी हिंदुआं दा, उन्हें वेख्या बई ये तो दरिया छड़ गया, उन्हें लोगों ने मुखालफ किया, लोगों ने बाबा जी को कढ़ दिता। एक कश्मीर के बुजुर्ग ने 7 भरा ने हजरत मांझी हुसैन शाह साहब रहमतुल्लाह अलैह, जदों आप गए ना दरिया रातों रात फिर वापस आ गया। वो लोगों ने आख्या बई तू एडा कामल है तो परा करना, उन्होंने करके विखाया सी ना, तू करके विखा जे एडा कामल है। हुण लगा जोर लाण पर की करे। सैयद मांझी हुसैन शाह आप लभ्या, लभ के लिया, मेहरबानी करो जी करम करो। आपने आके ना उस किनारे ते खलो के ना कुरी दे पिंड दे बन ते खलो के आपने फरमाया तेनू अल्लाह दे नेक बंदे दा हुक्म है, 1 मील छड़ दे, अज तो बाद वापस ना आवी। सैकड़ा साल गुजर गए ने हजरत मांझी हुसैन शाह साहब दे विसाल नू, अज भी जाके पैमाइश कर लो, दरियाए रावी दा किनारा ते कुरी पिंड दा किनारे दा 1 मील दा फासला है, वो किवें वापस आ सकता है? अल्लाह ने अपने मरगुजीदा बंदियां दियां दुआवां नू कबूल फरमाया होया है। रावी छड़ गया। हुजूर दाता साहब रहमतुल्लाह अलैह जदों आपने डेरा ला लिया ना इत्थे दरिया दे कंढे ते, उत्थे एक जोगी सी, जिसदा नाम सी राय राजपाल जोगी। असल आम पढ़िया सुनिया है राजपाल जोगी, पूरा नाम सी राय राजपाल जोगी। राय क्यों आंदे सन? राजपूतां दा पुत्र सी ते किसी दौर में हुकूमत का हिस्सा सी, ओहदे ते कायम सी। पलटा आया, हुकूमत तो छुट्टी हो गई, फिर जोगी बन गया, तस्वीरें फेर के ना जादू दे इलम सीख के जोगी बन के बह गया। ते लोकां दे विच इहने गल मशहूर कर दी कि भाई जेड़ा मेरे कोल जदों मझ चोवे ते दुध मेरे को लैके आवे, जिन्ने दुध मेरे को ना लियांदा ओदी मझ चो थणा विचों दुध नहीं आएगा, खून आएगा। उन्हें बात मशहूर कर दी है सी जादूगर। वो जिन्ने भी लोगों के दिल में उंज ही खौफ आ गया। वो सियाणे लोग कहते हैं जिन निकल जाता है पर जन नहीं निकलता, जो वहम होंदा है ना वो नहीं जाता। हुजूर दाता साहब रहमतुल्लाह अलैह आप भी तशरीफ फरमा सन। एक वडेरी अम्मा कोलों दी ना ए दुध दियां सबीलां उत्थे एवें नहीं चलदियां, ये उदों दियां दुध दियां सबीलां चलदियां ने। अच्छा मैं आगे जाके ना जी दाता कह सकते हैं कि नहीं, ये भी कुरान चो साबित करांगे दाता कह सकते हैं कि नहीं। आप माई ना दुध का मलटोया चुकिया ते जा रही थे, आपने फरमाया अम्मा जी सानू भी कुछ दुध दे जाओ। उन्हें कहा जी ना ना, अगे जोगी बैठा, उन्हें कहा जिन्हें मैनू दुध ना दिता उहदे जानवर के थणा विचों खून आएगा। हुजूर दाता साहब रहमतुल्लाह अलैह मुस्कुरा के फरमाया माई जी एक बारी जरा दे के ते वेखो, जे दुध इहदे नालों बहुता ना आए तो मैनू मुहम्मद दा गुलाम ना आखिया जे, पहले नालों बहुता दुध ना आए तो मैनू मुहम्मद दा गुलाम ना थोड़ा जाना लैके पेश हुई। हुजूर दाता साहब रहमतुल्लाह अलैह आप भी पीता, खादमा नूं भी पिलाया। खादमा नूं पिलाण तो बाद ना माई तुर गई वापस। हुण उन्हें 1 नूं 10, 2 नूं 10, 4 नूं 10, पहले जोगी जोगी हुंदा सी, फिर दाता दाता होण लग पिया। हर पासे दाता दाता। उदों भी जोगी नूं तकलीफ सी, लोकी इहनूं दाता आंदे ने। अज भी कईयां नूं तकलीफ है, लोकी दाता आंदे ने। पर ये असी की करिए, ये दाता भी ना ते रब ने अता कीता है ना। हुजूर दाता साहब रहमतुल्लाह तआला अलैह तवज्जो कर, उस जोगी नूं पता चलिया, कहण लगा केड़ा बंदा है जिदी वजह तो मेरी मनता घट गई है, लोकी मेरे कोल आउणा घट गए ने। लभदा लभदा तलाश करदा करदा हुजूर दाता साहब रहमतुल्लाह तआला अलैह आप दे कोल आया। आके कहण लगा तेरा ना दाता है? फरमाया हाँ मैनू लोकी दाता साहब आंदे ने, अली बिन उस्मान हजवेरी मेरा ना है। कहण लगा मेरे नाल मुकाबला करना है, मेरे नाल मुकाबला करना है। हुजूर दाता साहब रहमतुल्लाह तआला अलैह फरमाते ने असी ते जदों भी मुकाबला कीता है, हक ने जदों भी मुकाबला कीता है, हमेशा बातिल ते कुफर दा मुकाबला कीता है। मैं ते अज भी हक लैके आया, बातिल दे मुकाबले विच
وچ آیا کفر دے مقابلے وچ آیا آکھن لگا کوئی کرتب وکھا حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے نے اسی کرتب نہیں وکھاندے اسی اللہ دے حکم نال جدوں بھی وکھانے اسی تے کرامتاں وکھان والے اسی کرتب وکھان والے نہیں رائے راجو جوگی اٹھیا انہیں آسمان تے ہوا چڈنا شروع کر دیتا ہن توجہ کر ہوا چڈنا شروع کر دیتا حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ نے آسمان والے نظر مار کے فرماندے نے جوگیا تیرے واسطے داتا نو آن دی لوڑ نہیں تیرے واسطے تے داتا دیاں جتیاں کافی ہو جانی فرمایا تیرے واسطے تے میریاں جتیاں کافی نے آپ نے اپنیاں کھڑاواں پکڑیاں لکڑی دیاں جتیاں جڑیاں اس دور دے اندر اولیاء کرام پہندے ہوندے سن آپ نے اپنیاں جتیاں نو حکم دیتا فرمایا میرے جان دی لوڑ نہیں تسی جاؤ اینو واپس لے آؤ تسی جاؤ اینو واپس لے آؤ داتا صاحب دیاں کھڑاواں اڑدیاں اس راجو جوگی دے سر وچ جا کے ایک وج دیئے دوجی اٹھ دیئے پھر ایک وج دیئے دوجی اٹھ دیئے بار بار جتیاں سر چ وج دیاں نے راجو جوگی سمجھ گیا آندہ ہے سوچ کے آندہ ہے اے پتہ نہیں کی شہر ہوئے گی جیڑیاں پروازاں میں پیا کرنا اے دینالو ود تے اے دیاں جتیاں پیا اٹھ دیاں اے دینالو ود تے دیاں جتیاں پیا اٹھ دیاں نے پتہ نہیں اے دا کی مقام ہوئے گا راجو جوگی زمین تے آ گیا حضور داتا صاحب دے قدمہ وچ بہ کے آندہ ہے بابا ایک گل تے دس حضور داتا صاحب فرمایا پوچھ کی پوچھنا چاہنا ہے آندہ میں حیران اے جتیاں چینی پاور کتھوں آ گئی آپ نے فرمایا جتیاں میں چینی پاور تائیں انہیں میریاں تلیاں چمیاں نے انہیں میرے پیرانو بوسے دیتے نے اللہ اکبر کبیرہ حضور داتا صاحب رحمت اللہ علیہ آپ فرما دینے پھر سننا چاہنا ہے میرے وچ اتنی پاور کتھوں آ گئی میں اپنے مصطفیٰ دا کلمہ پڑھے آئے میں اپنے نبی دا کلمہ پڑھے آئے راجو بول کے آندہ ہے میں حیران تے پریشان اللہ اکبر جتیاں دا انہ کمال ہے جتیاں نے داتا صاحب دیاں تلیاں چمیاں نے اس داتا دا کی مقام ہوئے گا تے داتا نے جس مصطفیٰ دا کلمہ پڑھے آئے اس نبی دا کیڑا مقام ہوئے گا سارے بولو رسول کے آندہ ہے جو اس نبی دا جدہ کلمہ پڑھے ہو دا کڈا مقام ہوئے گا میاں صاحب رحمت اللہ تعالیٰ علیہ تائیوں تے فرما دینے ہر مشکل دی ہوئے کنجی یارو ہر مشکل دی کنجی یارو تے ہاتھ ولیاں تے آئی ولی نگاہ کرن جس ویلے پھر مشکلیں روے نکا آئی کج کیا کھوزرا سبحان اللہ داتا صاحب وقت تھوڑا ہے کہ دو گلہ میں سنانیاں نے بس ایک دو منٹ دے اندر اے سلطان محمود غزنوی تذکرہ سنیا بھی تے پڑھیا بھی حضور داتا صاحب دا تیدہ زمانہ ایک سی جدو سومنات دا مندر فتح ہون لگا نا تے سلطان محمود غزنوی تیاری پیا کرے حملہ کرن دی تے حضور داتا صاحب ادو نا کدے کدے او دے دربار چکر لاندے ہوندے سا آپ دی جوانی دا دور سی تے حضور داتا صاحب دے دربار وچ نا ایک فلسفی آ گیا
فلسفی آ کے کہنے لگا سلطان محمود غزنوی سنیا تو سومنات نو فتح کرنے دی تیاری پیا کرنا ہے. فرمایا ہاں بھائی. انہوں نے کہا جی میرے سوال دا جواب مل گیا نا تو پھر تو فتح کر لیں گا, تے جے میرے سوال دا جواب نہ ملیا تو پھر نہیں فتح ہونا. سلطان محمود غزنوی کہنے لگا بول کیڑا سوال ہے؟ انہوں نے کہا دس اس ٹائم میری پرواز کتھوں تک ہے, میں کتھوں تک پرواز کر سکنا, میں کتھوں تک ویکھ سکنا. ہن سلطان محمود غزنوی اپنے درباریاں نو ویکھن او بھائی ہے کوئی اے سوال دا جواب دے, سارے سر نیواں کر کے بیٹھ گئے. سلطان کہنے لگا جی مینوں ٹائم دے, میں تینوں تیرے سوال دا حل کر کے دینا. ہڈیاں چک چک کے ویکھے, ہڈیاں چک چک ویکھے. کسی نے پوچھا بادشاہ کینوں پہ لبنا ہے؟ انہوں نے کہا میرا دل گواہی دیندا ہے ایدے سوال دا جواب کوئی دے سکدا ہے تے اوہی جنا دے سکدا ہے جدوں داتا صاحب کیا جاندا ہے. لبو کتھے, لبو کتھے. ادھروں نا سلطان محمود غزنوی اپنے دربار وچ پہ گل آکھے, ادھروں حضور داتا صاحب رحمتہ اللہ علیہ آپ تشریف فرما سن مصلی تے. آپ اٹھ کے نا سلطان محمود غزنوی نو آکھن لگے غزنوی گھبراویں نہ, میں تیری مشکل حل کرن آ رہا ہاں. بیٹھے کتھے نے دربار چ گل ہو رہی ہے. کدے انشاءاللہ بابے بلے شاہ دا ذکر کران گے نا تے پھر دساں گا بابے بلے شاہ دی شاہ عنایت کیویں ناراض ہویا, کتھے قصور تے کتھے لاہور تے کتھے کھانا کھادا تے کتھے پیغام آیا. یہ لمیاں گلاں نے کدے انشاءاللہ پھر انشاءاللہ بابے بلے شاہ دے کوئی جمعہ پڑھ رکھاں گے انشاءاللہ. صاحب کھڑے ہو گئے, فرمایا میں سلطان گھبرائی نہ, میں تیری مشکل حل کرن آ رہا ہاں. آپ دھیمے دھیمے خراما خراما ٹردے ٹردے نا سلطان محمود دے دربار پہنچے تے فرمایا گھبرانا کیڑی گلوں ہے؟ اٹھ کے نا کھلو کے نا اس فلسفی نو آندا ہے ہن بول, ہن کر سوال, تیرے سوال تو پہلا تینوں تیرا جواب مل جائے گا. اچھی آنکھو ذرا سبحان اللہ. تیرے سوال تو پہلا تینوں تیرا جواب مل جائے گا. انہوں نے آکھیا جی دسو جی اس ٹائم میری پرواز کتھوں تک کے؟ حضور داتا صاحب رحمت اللہ علیہ آپ نے نظر چکی, نظر چک کے نہ سر تو لے کے پیروں تک ویکھیا تے آپ مسکرا پے تے مسکرا کے فرمایا بس, فرمایا بس. وہ بڑا حیران و پریشان کہ بھئی کہ میرے سوال دا جواب کیے بس. آپ نے فرمایا تو ایتھے کھلوتا ہے غزنی شہر دے اندر ہندوستان دے اندر تے اس ٹائم تو سری لنکا دے اندر سراندیپ دیاں پہاڑیاں نے, تو انہاں پہاڑیاں تک ویکھ سکنا ہے تے جنہ جڑا تینوں دس رہا ہے نا. آپ نے فرمایا اے تیری پرواز میری پرواز دا 100واں حصہ بھی برابر نہیں. تیری پرواز میری پرواز دا 100واں حصہ بھی نہیں. تو سری لنکا دیاں پہاڑیاں پہ وینا ہے اس ٹائم. ایک باری چونک گیا ایک بار کہنے لگا جی منوں کی پتہ ہے کہ تسی سچ چاہتے ہو کہ جھوٹ کھاندے ہو؟ آپ نے فرمایا کی چاہنا ہے؟ انہوں نے کہا جی دسو اتنے لوگ کی پہ کر دے. حضور داتا صاحب رحمت اللہ تعالی نے فرما دینے آتے نویں بھی دساں, فرما دینے سری لنکا دے اندر لوگ اونٹاں دی سواری کردے نے, اونٹ پہ پھر دے نے. فرمایا دوجی گل سبز مرچاں دے کھیت نے, سبز مرچاں بڑیاں پیدا ہوندیاں نے. فرمایا تریجی گل لوکی چاہ بڑی پیندے نے, کعبہ بڑا پیندے نے. فرمایا چوتھی گل لوکی جو دیاں روٹیاں کھاندے نے. کہن لگا یہ گلاں بھی میں کیویں سچیاں مان لواں, مینوں کیویں پتہ چلے گا تسی سچ کہہ رہے ہو؟ حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ توجہ اپنا عقیدہ تے مسلک سمجھ جا. حضور داتا صاحب رحمت اللہ تعالی نے فرما دینے تیرے علاقے دے اندر سری لنکا دے اندر لوگ سبز مرچاں دی پیداوار بنا دے نے, سبز مرچاں دے باغ ہوندے نے, لوکی مرچاں پہ توڑ دے نے. حضور داتا صاحب رحمت اللہ تعالی علیہ اپنا سجا ہاتھ بلند کیتا, سجا ہاتھ بلند کر کے آپ نے اپنی گدڑی دے اندر, اپنے کرتے دے اندر, اپنی کمیز دے اندر واڑیا. کمیز دے اندر واڑ کے داتا صاحب جدو ہاتھ نکال دینے آپ نے فرمایا نہیں مندا
تے اے لے میں سری لنکا دیاں تازہ مرچاں تینوں دے رہا اے لے میں تازہ اے تیرے علاقے دیاں مرچاں انہاں دی پیداوار ہوندی ہے ویکھ سری لنکا دیاں نے انہوں نے کہا جی سری لنکا دیاں نے آپ نے فرمایا پھر من تو ساڈا نوکر ہے تو ساڈا غلام ہے کیا کہندا حضور کلمہ پڑھاؤ تے مسلمان کلمہ پڑھاؤ تے غلام بنا لو میاں صاحب رحمت اللہ تعالی نے تائیں فرماتے ہیں ہر مشکل دی ہوئے کنجی یارو اتے ہاتھ مردان دے آئی مرد نگاہ کرن جس ویلے تے مشکل روے نکا آئی آخری بات کیا جی داتا کہہ سکتے ہیں داتا فارسی دا لفظ ہے داتا فارسی دا لفظ ہے یہ معنی دین والا اچھا ایک لفظ ہے رب ایک لفظ ہے داتا رب عربی دا لفظ ہے داتا فارسی دا لفظ ہے اگر رب تے لفظ داتا نو کمپیئر کریے نا ٹھیک ہے جی تے رب دا لفظ ڈڈ ہے رب اللہ تو علاوہ کسی ہور نو بولو بولو رب اللہ تو علاوہ کسی ہور نو یہ نظریہ ہے جبکہ قرآن نے اللہ تو علاوہ غیرہ نو بھی رب آکھیا ہے قرآن نے غیرہ نو بھی رب آکھیا ہے مثال دیں آپ پڑھا قرآن آکھو سبحان اللہ یار قرآن بھی دوسرا لے آئیں جدو حضرت یوسف علیہ السلام قید وچ گئے جناب یوسف علیہ السلام لمبی بات نہیں مختصر قید وچ گئے کہ حضرت یوسف علیہ السلام دے نال دو بیلی اور بھی سن ایک سکا سی بادشاہ نو شراب پلان والا وہ دو بندے آئے اپنے حضرت یوسف علیہ السلام دی بارگاہ وچ آ کے آکھن لگے جی کہ اساں خواب ویکھیا تے خواب دسو آپ نے فرمایا دسو بھئی کیڑا خواب ہے انہیں آکھا جی ایک نے آکھا جی میں وینا میں کہ اپنے بادشاہ نو شراب پلا رہے ہیں اور دوسرے نے آکھا کہ جی میرے سر دے اتے روٹیاں دا ٹوکرا ہے میں شراب نچوڑ رہے ہیں دوسرے نے آکھا جی میرے سر تے روٹیاں دا ٹوکرا ہے وہ تو جانور پہ کھاندے نہیں یہ دی تعبیر دسو حضرت یوسف علیہ السلام نے آپ نے فرمایا یہ دی تعبیر دس دینا ان قرآن پڑھ لی ایک بار تے آکھو سبحان اللہ میں دسنا چاہنا کہ رب نے رب دا لفظ غیر واسطے استعمال کیتا ہے اللہ دا قرآن فرماتا بسم اللہ الرحمن الرحیم یا صاحب السجن اما احدکما فیسقی ربہ خمرا اللہ فرماندا ہے تواڈے وچوں ایک بندہ ہوے جڑا اپنے رب نو شراب پلائے رب تے شراب پیندا ہی نہیں رب تے انہاں چیزاں تو پاک تے مبرہ ہے ہن ایتھے رب کینوں آکھیا بادشاہ نو رب کنوں آکھیا گیا بادشاہ نو یہ مطلب ہے کہ قرآن پاک نے خود رب دا لفظ غیر واسطے استعمال کیتا ہے ہن مطلب کی نکلے گا بس جملہ سنو تے بات ختم کراں مطلب یہ نکلے گا کہ رب او بھی ہے رب بادشاہ نو بھی آکھیا پر فرق یہ ہے او انج دا رب ہے جڑا ساری کائنات نو پالدا ہے اور ساری کائنات نو دیندا ہے اونوں دین واسطے کسے کولو منگن دی لوڑ ہے نہیں دوجے پاسے بادشاہ ہے اپنی سلطنت دے لوکاں نو پالدا ہے پر اینو پالن واسطے رب کولو منگنا پوے گا ادھروں منگدا
ہے پھر اپنی سلطنت تو دیندا ہے. اسی طرح ہی لفظ داتا وہ بھی داتا ہے یہ بھی داتا ہے. وہ داتا انج دا جڑا ساری کائنات نو دیندا ہے اونوں منگن دی لوڑ نہیں, پر اے داتا انج دا جڑا لکھاں تے ہزاراں نو پالدا ہے پر منگدا ہے او دے کولوں منگی جاندا ہے انہاں وچ وڈی جاندا ہے او دے کولوں منگی جاندا تے اس واسطے ایڈی گل کوئی نہیں. کوئی بھی حضور داتا صاحب نو رب نہیں آندا, اسی رب نہیں مانتے. ہاں اینا ضرور ہے کہ رب اپنے بندیاں نال پیار کردا ہے. ثم یوزع لہ القبول, حضور فرمایا پھر اللہ انہاں واسطے قبولیت رکھ دیندا ہے. اے ضیاء الحق بادشاہ جدو بنیا نا اپنی حکومت وچ آیا تے ضیاء الحق کیا حضور داتا صاحب رحمت اللہ علیہ اج بھی ویکھ لو جڑا بھی لاہور دے تخت تے بینٹھا ہے پہلا حضور داتا صاحب کو مور لگواندا ہے, اج بھی جاندا ہے. ضیاء الحق بھی گیا تے جا کے نا حضور داتا صاحب دے روزے تے حاضری دین گیا تے جدا سونے دا دروازہ ہے نا او دے کول ایک ملنگ تے درویش بیٹھا سی. او ساری دنیا اٹھ کے کھلو گئی جی بادشاہ آیا بادشاہ آیا بادشاہ. او درویش اپنے حال چ بیٹھا اپنے حال چ بیٹھا. لوکاں نے آکھیا بھئی او ملک دا صدر آیا ملک دا صدر آیا انہوں کوئی پرواہ نہیں. ضیاء الحق بادشاہ ٹردا جا کے نا جدوں درویش نو ملیا نا تے جا کے لئی سلام تے بابے ہوراں نے سلام کر کے نا وہ درویش کی کہن لگا ہزاروں سلطنت بدلی ہزاروں بادشاہ بدلے ہزاروں سلطنت بدلی ہزاروں بادشاہ بدلے نہ بدلی ہے نہ بدلے گی حکومت میرے داتا کی. لوگ آئے ٹر گئے انہاں دی حکومت اج بھی قائم ہے تے سدا ہی قائم رہنی ہے. 18 سفر حضور داتا صاحب رحمت اللہ علیہ دا عرس پاک کے اگر جا سکدے ہو تے بڑا اچھا ہے, نہیں جا سکدے تے گھر رہ کے حضور داتا صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ وچ نذرانہ منقبت ضرور پیش کریا جے. اللہ تعالی سب دی حاضری قبول فرمائے. آمین بجاہ النبی الکریم وما علیہ الا البلاغ.